کرامتاں وچ شمار ہوندا اے شرافتاں وچ شمار ہوندا اے کرامتاں وچ شمار ہوندا اے شرافتاں وچ شمار ہوندا اے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا اے کرامتاں وچ شمار ہوندا اے شرافتاں وچ شمار ہوندا اے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا اے زہرا پا کے علی بھی پا کے زہرا پا کے علی بھی پا کے حسن بھی پا کے حسین پا کے لیکن میرے ویرو پانچ تن پاک نہیں بلکہ سب تن پاک نے صرف حضرت علی رضی اللہ عنہ سیدہ فاطمہ امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہم اور نبی علیہ السلام اے پانچوں پاک نہیں اسی آنے ہیں پانچ تن بھی پاک نے لیکن نال نال اے دے نعرہ لاؤ کہ سب تن پاک نے اللہ اکبر کبیرہ اے زہرا پاکے علی بھی پاکے زہرا پاکے علی بھی پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ چلیا علی دا سارا گھرانہ چلیا طہارتاں وچ شمار ہوندا اے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم آؤ محترم غور کرے آجے توجہ کرے آجے اللہ رب العالمین نے جدوں آیت مباہلہ نازل فرمائی نا یہودی میں نبی علیہ السلام دے نال مباہلہ کرنے دا ارادہ رکھ دینے نبی علیہ السلام نے انہاں عیسائیاں اور یہودیاں دے اس چیلنج نو قبول فرما لیا اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بطور تحدی اور چیلنج دے اے آیت مبارکہ نازل فرما دیتی فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی انہاں عیسائیاں نو کہہ دیو تعالو آ جاؤ ندو ابناءنا و ابناءکم اسی اپنے بیٹیاں نو بلا لینے آ تسی اپنے بیٹیاں نو بلا لو و نساءنا و نساءکم اسی اپنی عورتاں نو بلا لینے آ تسی اپنی عورتاں نو بلا لو و انفسنا و انفسکم اسی اپنے آپ نو لین حاضر کر لینے آ تسی بھی آ جاؤ فرمایا ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین پھر اسی مبالغہ کرنے آ اور جھوٹے تے اللہ دی لعنت کرنے آ اللہ اکبر کبیرہ میرے محترم بھائیو آیت مبالغہ دے اندر نساءنا و نساءکم تو مراد کون نے نبی دیاں بیویاں مراد نے اولاد تو مراد نبی دے بیٹے
آپ دی نورینہ اولاد تے کوئی نہیں سی، لیکن آپ حضرت امام حسن اور حسین رضی اللہ تعالی عنہما انہاں نو اپنے بیٹے کیا کردے سی، جویں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے کائنات دے لوگو، اے میرے دونوں بیٹے، میرے دونوں شہزادے سیدہ شباب اہل الجنہ، اے تے جنتی نوجواناں دے سردار نے، حضرت امام حسن، حضرت امام حسین اور حضرت امام حسن دے بارے نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرما رہے نے، امام حسن آ رہے نے، انہاں نے سو جناب سرخ رنگ دا جوڑا پہنے آئے اور انہاں دا پاؤں پھنسدا ہے گردے نے، نبی علیہ الصلوۃ والسلام خطبہ روکیا، نیچے اترے اور اپنے انہاں لختے جگر نو بٹھا لیا، پیار کیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اے کائنات دے لوگو، میرا اے بیٹا سید شہزادہ سردار ہے اور اللہ اے دے ہاتھ تے دو عظیم مسلمان گروہاں دے درمیان سلو کروائے گا، دو عظیم مسلمانہ دے گروہاں دے اندر سلو کروائے گا، اور امام حسن نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر کے پھر اے جو باہمی ناراضگی اور لغزش بن چکی سی اس نو پھر ختم کیتا، دو مسلمان گروہاں دے اندر سلو کروائی۔ ہن او لوگ جو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور انہاں دے لشکریاں دے ایمان تے شک کردے نے، انہاں نو نبی علیہ السلام دی اس حدیث پاک تے غور کرنا چاہیے کہ آپ نے فرمایا میرا اے بیٹا، میرا اے سید شہزادہ اے دو مسلمان مانا دے عظیم گروہاں دے اندر سلو کروائے گا۔